شروع ہوئی تھی بس یہ بیٹھنے والی بھائی تھی شکریہ ادا کر رہے ہیں محمد اختر پہلوان صاحب رائڈر آف پاکستان پیارا ساتھی یہ بہت اچھا مقابلہ مہمان ٹیم چرن شریف چودھری نوید اختر گجر کی ٹیم موشن ڈان نیٹ مین سید اللہ بس بھائی سکون نال میچ ناظم حسین نو میری اپیل ہے ٹھیک ہے جی میچ ہوئے اللہ کرے میری تے تہاڈی اے دلی دعا ہے دلی دعا ہے کہ دونوں سائڈاں تو میرے انہاں پیارے بھائیوں دے پیار اختر راج نیو میر پور پاوال گجرات کشمیر دی شہزادی جوڑی ہاں جی رانا یسر بلا بڑینگا نال رانا اجاز اف لٹھوڑی رانیا دی جوڑی جناب سبوت پیارے رانا برادران دے پیچھے اگر کونے لگی ہے یار نیو میر پور پاوال گجرات انٹرنیشنل سروس مین دی دو انگلینڈ دے ٹور چوہدری صبر صاحب نے لوائے جڑے سرسا کرن کے آئے ہیں جی جی لال کھلاڑی کھیلتا پہ جی ٹیم دے میچ ویکھیا جی ماشاءاللہ کھلاڑی ہے چوہدری کمال گجر گجر نال ہے جی گجر دے نال گجر ہے جی کٹ کٹ زندگی ہو گئی ہو رلی ہو کے سامنے تے پرلی گوٹھے وچ بڑا بل مثال کھلاڑی اپنی مثال آپ جی حافظ غزنفر صاحب احمد یار ضلع جیل یس کر کے کلیش نہیں کرنا خلاف ٹیم ہے جی ملاکر خلاف ملاکر میزبان خلاف جی اجاز میرا پیارا نیٹ مین جی اجاز گجرات بہت پیارا کھلاڑی ہے جی ہاں جی فیصل آباد سے مہمان بھائی یہ نہ کیڑی گل آکھا بھائی جی نہ منن دے سفیا اے قوم اتنی تکڑی ہے کہ اپنے ابا جی دی گل نہیں بندے ساڈی کی تو کرتا ہاں جی گل سچی ہے جتھوں مسلم نے منع کیتا او لازمی کر کے رہیں میں ایماندار نال روز کہنا نہ دو کلے جیوی دے نہ منڈا دا تے لا ایڈا وڈا جوا کھیڈدا دو کلے گجرات والا لا جاندا سارے پاسپورٹ ایتھے گجرات دے نے انٹرنیشنل کھلاڑی لڑ پورا یورپ جیت کے بیٹھے نہیں نال کھلاڑی ہیں فیصل بھٹی چوہدری فیصل پر بھٹی نال کھلاڑی ہیں بہت پیارا کھلاڑی اس چمڑے دی گیند نو حاجی میاں نوید نو اس سیزن وچ دوویں میرے ساتھی پرلی رائٹ چنڈی والا وی حاجی میاں نوید دوویں جناب میرے دی سعادت نصیب ہوئی ہے اس چمڑے دی گیند نے میرے پیارے بچیاں نو مدینہ وہایا رائٹ چنڈی دے اوپر کھلاڑی کھیڈدا پیا چوہدری عمران کھوکھر پیچھے تھرڈ مین بہت پیارا اپنے وقت مایا ناز کھلاڑی ایمانداری ناز ظفر اقبال پتھرا ڈی ایس پی صاحب اکاڑا اکاڑا وہ کہیں گے پوائنٹ پوزیشن دسو جی تے اللہ واسطے بھی ہے کرنٹ دی باو اے پہلوان جی کوئی محنت کرو تھوڑا علاقہ ہے انہاں دی اپیل کر لو ہے کوئی طریقہ دے نہیں میچ ویکھن دا شام تک میچ ہے نہ 5 منٹ دا کھیل ہے نہ 2 منٹ دا کھیل ہے جڑے لوگ کنٹرول نہیں کر سکتے گراؤنڈاں تے انہاں دا میچ کدی کامیاب نہیں مہربانی چوہدری نوید اختر گجر دا شکر گزار ہاں پیاری ٹیم اتاری ہے دوویں ملک دی پاکستان دے انٹرنیشنل کھلاڑی منگائے نے اور کی کرن دی پہلوان جی انہاں نوں کھ پچھا نہیں نرمی نرمی ہے گرمی گرمی ہے او کیڑا واسطہ تو دے دئیے بھائی بھائی اے دریا نے بہہ جاؤ بھائی اے بھائی آ لگا جی جی نوید بیچارہ کلا تے کی کر سکا مقابلہ نال دی ملک پاکستان دے نام مار کے ویری گڈ سردار اختر خان بلو جی واپس ہے پالو گی ہوگی کرسیاں جی اور جنوں بھی لگ گئی کوڑے نہ بگے یا کرسیاں تو لا دے بھائی جی کرسیاں بیٹھن واسطے
थोड़ा थोड़ा पहलवान जी बड़ी मेहरबानी राजा कामरान से प्यारे प्यारे साथी थोड़ा थोड़ा कंट्रोल कर सो जी ते मेहनत करनी है किसी मुद्दे नाल इखलाक तू गिरी कोई गल नहीं सबर नाल मेहमान है पूरा मुल्क है पूरी पूरा पाकिस्तान है इधर दूसरी पे आ जा मेहरबानी खिलाड़ी से नजर आता रहे किसी की हक तलफी ना हो जी जी आओ आओ वेरी गुड चौधरी वकास हकी फ्रॉम शेखुपुरा अच्छा नंबर सुहाना मौसम वाह Thank you.